بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولی کل حجت ابن صلوات علیہ وعلا وآلہ وصحبہ من کل ولیہ حافظا قائدا ناصرا دلیلا له ورزق وتمتعه فی حتمہ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد یا مولتی یا سیدہ یا مولتی یا سیدہ الہی عظمت والے محمد کے واسطے ذکر پاک منظور کو مقبول ابن عزادار ماتمی بیمار مالک حسین دے مظلوم پتر دی بیماری دا واسطے جندا جگر خون بن کے اکھا تو بہہ پیا مالک صحت کاملہ سچ انہیں مالک بیمار دا صدقہ انہاں کو شفا کلی عطا اتنی جھولیاں سکدی ہیں علی اصغر دی ماں دی لٹی جھولی دا واسطے ماتمی بیٹے عطا جنہاں کو دیتے نہیں زندگی اندراز فرما انہاں پتران دیا ماما دے صدقہ جنہاں ماما دے سامنے انہاں دے پتران دے قاتل ہس ہس کے لنگ رہے ہیں بس دیرہ میں نو گھر بس دیرہ میں نو بہڑے جتھا جتھا بادشاہ حسین دا ذکر ہوں دے ہر میں برد دعا مگدہ مالک اتنے تک کئی عزادار ماتمی کو موت نہ دیں گے اتنے تک دیاں بہنہ نال رلا کے جان ونج لیکن جتا برا کس در آئے بھین چپ کر کے دے مالک کو نگری ونج دکھاونے وہ گلیاں ونج دیکھو وہ بازار ونج دیکھو جنہ دیواراں تے متھا رکھ کے برکہ منگدی رہی ہے جڑی ہر موڑ تے آدھی آئی مسلمانوں ہی موڑ تے دو جا اگلے موڑ تے بلا دے ساں میں نسبت کرا اچھا ممبر دی قسم میں جدے شام وچ واپس یہ مدینے دے نانے دی قبر دے آ کے جھڑ پئی ہے نبیاں دے سردار دی قبر ہل گئی ہے کیوں میری دی آدھی نانا ایک دکھ ہے جڑا محشر تک نہ بھول سی کیڑا دکھ نانا دکھ ہی ہوئے کربلا تو کوفہ کوفہ تو شام میرے نبیاں دے سردار نانا ہی 1650 میل دے پاندے جو مگدی ہکو برکہ رہی ہے ہکو برکہ مگدی رہی ہے ارمان ہی ہوئے عیسیٰ دے امتی دیں دے ہیں تیرے امتی لہا گن دے ہیں مالک نگری وانج دکھاونے جتھا بہ بہ کے ڈرودی رہی ہے مالک اس نازک دوری جہار مومن مسلمان دے پردے دی محافظت فرما جملہ مرحومین دے درجات بلند فرما پہلی اور آخری دعا لکھاں دے حکا دعا مالک سارے بارے بادشاہ دا جلد ظہور فرما ساکو یوسف سید آدی نالین جمعن دی توفیق عطا صلی اللہ محمد و آل محمد صلوات سارے صحبان با آواز بلند کرو عظیم عبادت صلوات پڑھنا با آواز بلند صلوات پڑھ ذکر پاک دی قبولیت واسطے صلوات سارے صحبان با آواز بلند پڑھو اللہم صلی اللہ نعرہ تکبیر خالق اکبر دا نام با آواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یا علی پھر بھی با آواز بلند نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت جمی دشمنان تلانت بے شمار جناب سیدات دشمنان تلانت صلوات سارے صحبان با آواز بلند پڑھو بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے کوئی انتظار نہیں اپنی ہر مجلس دی ابتدا وحدہ لا شریک دی وحدانیت تو کردہ جدہ بھی خالق ہے مومن دی روح زمین تے بھیجیں دے اجا ہر روح دی آسمان تے شبیہ ہوں دیئے جن زمین تے مومن جنہ کسی نیک کم دے پاس ارادہ کریں دے آسمان تے خالق ملائکہ دے پاس دیکھ کے فرمائے دے دیکھو میرا عبد نیک کم کرن پیا ویندے اور زمین تے مومن جنہ کسی غلط کم دے پاس ارادہ کریں دے ذات کو مخلوق ایڈی پیاری ہے آسمان تے خالق تیری شبیہ دے سامنے پردہ دے دیں دے تاکہ میرے ملائک میرے عبد دی برائی نہ دیکھیں اسی واسطے آدم بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے ہم اکثر جس روشنی میں بھول جاتے ہیں وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے بڑی مہربانی وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے دیر سے آؤں جب میں میری ماں کی طرح میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے جن
کے گھروں میں دیے نہیں ان کے لیے فضا میں چاند ستارے اچھال رکھتا ہے. محبت اپنی مخلوق سے کمال رکھتا ہے. وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے. بڑی مہربانی. وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے. اپنے رب کو نہ بتا کہ میری مشکل کتنی بڑی ہے, اپنے رب کو نہ بتا کہ میری مشکل کتنی بڑی ہے, بلکہ اپنی مشکل کو بتا کہ میرا رب کتنا بڑا ہے. صلوات سارے صاحبان بآواز بلند پڑھو. ماتم بھی ناگوار تجھے اور ذل جناح بھی. توجہ نہیں آدم مولا. ماتم بھی ناگوار تجھے اور ذل جناح بھی, مجلس میں آ کے ٹوٹ گیا تیرا نکاح بھی. توجہ نہیں آدم مولا. مجلس میں آ کے ٹوٹ گیا تیرا نکاح بھی. بغض علی بھی رکھتا ہے اور جنت کا شوق بھی. کہتا ہے اپنے آپ کو تو مسلمان بھی. کیوں دشمنی ہے تجھ کو شاہ مشرقین سے, موقع ملے تو پوچھ کبھی اپنے والدین سے. صلوات پڑھو بآواز بلند. ایک بار فرعون نے شام پوچھا حاتم تائی دے پوترے تو تیرا اپنا ڈاڈا ایڈا بڑا سخی گئی, میں تے جڑے چاؤ کی جویں تو علی بادشاہ دی عظمت دی سخاوت دے کسے ودا پڑھدا ہے. یہ پاسے دیکھ کے کمینہ او ڈاڈا میڈا ہاں میں کو پتہ ہے جو کتنا بڑا سخی ہاں. ادوں 40 یا 70 دروازہ سائل آندا ہاں, کو 40 یا 70 دروازہ پھر نہ پوندا ہاں. ادے جڑے سخی دے کسے میں ودا پڑھدا زندگی وچ جیڑا سائل ایک دفعہ اون دے دروازے تے آئے وقت اندیاں نسلاں کو بھی منگن دی ضرورت نہیں پئی. نظام الدین اولیاء دلے دی وچ بہت بڑی ہستی ہے. ایک بار اس دے نوکر اس تو پوچھا اگر تسا بھی ولی ہو مولا علی بھی ولی ہیں تواڈے وچ فرق کیا ہے؟ نظام الدین نوکر تو ڈٹھا دیکھ کے فرماندن تیری غذا کیا ہے؟ ادے گندم. ادے تیرے شہر دے سردار کیا کھاندن؟ ادے وہی گندم. نظام الدین آدے وقت تیرے سرداراں تے تیرے وچ فرق کیا ہے؟ توجہ نہیں آدے مولا جڑا آکھیا سنا تیرے سرداراں تے تیرے وچ فرق کیا ہے؟ وہ دے سردار جڑی گندم سردار کھاندے انہاں دی اپنی ذاتی جاگیر چوگی ہوئی ہے, اور جڑی گندم میں کھانا میں انہاں سرداراں تو پیندا نا. نظام الدین دے پاس دیکھ کے تیرے سوال دا جواب یہ ہے جیڑی ولایت ہے نا علی ابن ابی طالب کول او ہے اس دی اپنی ذاتی جاگیر, اور جیڑی میرے کولے میں علی بادشاہ دے دروازے تو پیندا ہے. صلوات پڑھو بآواز بلند. تعریف ذات دی جے کائنات بنائی, درود مصطفیٰ مجتبیٰ واسطے جنہ ویشی کو انسان, انسان کو مسلمان, مسلمان کو سلمان بنائے. جنہ بے زر کو ابوذر, بے داغ کو مقداد, مجبور کو مختار بنائے. کائنات وچ خالق دے بعد اگر کوئی بے مثل بے مثال ہستی ہے اس ذات دا نام فقط حسین بادشاہ ہے. رسول اللہ کرا اس ذات دا نام فقط حسین بادشاہ ہے. اس مظلوم دا خرچہ اتنا ہے بجن کائنات دا دستور ہے. کائنات جیڑی وڈی پاور والا ملک ہوئے, جیڑی وڈی طاقت والا بادشاہ ہوئے, چاچا اس دی حکومت دا پرچم اپنے ملک دی حدود دے اندر ہو سی. بلا ہے جڑی بات سمجھ دیو اگر اس دی حدود دے باہر دا پرچم لے سو دوجی حکومت بغاوت دا پرچا کرے سی. کائنات دا وکھرا بادشاہی علی اکبر دا پاک بابا. اس مظلوم دا خرچہ اتنا ہے جو حسین دی حسینیت دے پرچار دا پرچم کائنات دے کہیں کونے چ منجلا تیرے تے کوئی پابندی کوئی نہیں. بسم اللہ کرا دنیا دا ہر تاجر کوشش کریندا ہے میں جیڑی چیز بھی گھنا وقت جڑا ویچا میں کو تو کچھ منافع ہوے. جڑے مظلوم دی پوڑی تے بیٹھو حسین کائنات دا وکھرا تاجر ہے جے جنت خون نال گھن کے آنسو دے بدلے ویچ چھڑیے. بسم اللہ کرا پورا گھر لٹا کے مہمان مرا کے جوان کو ہا کے بہناں دے برکے لٹا کے اتنی مہنگی جنت ہی کہ آنسو دے بدلے ویچ چھڑیس. یہ تا بھرا دا خرچہ تے کو بھین دا خرچہ دسا انسان سریندے دھرتی تے اے دان حسین دی بھین دا ہے. کدی سوچا ہی تے کوئی انسانیت دی پہچان کیں کرائیے جڑے شام دے زوار بیٹھو جڑے نیوے گئے مولا گھن ونجے
من دیکھا ممبر حسین دی قسم ہے کوئی ایڈا پیارا ہس برقع جے کو کفن نہیں ملا وہ کفن دیندا پئے جیسا برقع کوئی نہ برقے بھی بنے دی مخدومہ دے حرم دے 4 مین گیٹ ہیں ہر دروازے تے شیشے تے روشندان رکھے ہوئے جوانی نصیب ہوئی برقے لٹکے کھڑے ایڈا پیارا تاس برقع بیر لکھا کڑے میرے حرم وچ کوئی مستور بن چادر دے نہ آوے میں بسم اللہ کرا دیاں دے پردے ہونے میں بسم اللہ کرا شام اسی مجلس مک ویسی یعنی منت کرن جڑا گھر وال ونجے ایک دفعہ منہ کرے شام والے پاسے اکھ چالی دی دھی تے احسان نہ اپنی لٹا یہی ساری بچائی یہی او دیاں دے پردے ہونے انسان سڑینے دھرتی تے اے دان حسین دی بھین دہے اسلام ہوتے تھیا کل خرچہ قربان حسین دی بھین دہے تے کو پردہ دار بنا گئی ہے اے دان حسین دی بھین دہے روندے کیوں ودے آئیں گئی ہے برقع منگدی شام پئی ارمان حسین دی بھین دہے میں بسم اللہ کرا آج ہے 8 ہاڑ دعا منگی کر شالا کہیں بھین دا بھرا قتل نہ تھیوے بھین امیر دی ہوئے تے بھامے غریب دی عجیب رشتہ ہوں دی بھین تے بھرا دا کائنات دی کوئی بھین اچھا اپنے سامنے بھرا دا قاتل برداشت نہیں کر سکتی حوصلہ تے دیکھ علی دی دی دا 1650 میل صرف بھرا دے قاتلہ نال سفر نہیں کریں دی رہی جھنکیں جھلیں دی رہی ہے دیالت حسرت تھکا ہی کیڑی میرے ویر دے قتل دا عدل تھی سی ودی رول دیاں وچ پردے سے گن زخمی 9 برجائیاں کون تھائیاں وچ دربار دے پیشے ڈٹھا ویر دا قاتل تخت تے کوئی بھیڑ برداشت کر سکتی ہے ڈٹھا ویر دا قاتل تخت تے لگی دل زخمی تے ٹھیسے ہاتھ ظلم دی مک گئی جج بن کے سڑے قاتل قتل دا کیس ہاتھ مک گئی ظلم دی جج بن کے سڑے قاتل قتل دا کیس جتھا مجلس شاہ دی ہوندی ہے شاہ آدھے عباس بھیرا کو کیڑی گل پر مندن لگا وانج غازی شام دے وچ گھنا میں آن دی ماکو قدمہ دے اطلاع کے تے سردار اگے تے ٹور ٹور کے تھک پئیے فرمندن میری بہن کو ونجاک مظلوم بھرا پیا دے اتھا رومن دی آزادی ہے رج رو مظلوم بھرا کو جن دی لاش تو جھنکاں جلیاں نہیں وسدہ دیکھ بھرا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی عجزت فی بیانہ اوہم الواصفین صلوات الصلاة والسلام علی النبی امی الہادی المہدی کوکب دری احمد المکی ومحمد المدنی صلو علیہ وسلم تسلیما صلوات صاحب الوقار یا سکینہ نتی حق العباس لے لہندیاں واری تے شبیر کو ویچ سہرا دے غازی آدھائے وداؤ کھا لہنا ویچ مقتل دے ڈوئے بازو قلم کراک میں بسم اللہ کر دیاں دے پر دے ہونے دعا منگی کر شالا مان تکائیں دے نمکل نتی حق العباس عباس نے لاندیاں واری تے شبیر کو ویچ سہرا دے غازی آدھائے وداؤ کھا لہنا ویچ مقتل دے
بازو قلم کراؤ گے جڑے غازی دے ناو کر بیٹھو میں بسم اللہ کر رو رو کے آدھا ودائے میں کو موت اپنی دی آیا فکر نہیں کھاندے فکر جوان دی مادا غازی آدھے 9 لاکھ فوج ہن کیا بن سی وہ میری سائن دی پاک رضا میں بسم اللہ شالا ترٹے نمان پھراواں دے تینا مکے بھینا دیا اسے نہ دیکھنی پوے بھینا کو بے کفن بھرا دی لاش بھین غریب دا کیا پاچ گئی جیندہ لہ گئی ویر ابا اسے لتا جس دم غازی آئیو زین اتوں تھیا لیا کو احساس اللہ میں بستے رہو شالائی غم دے سوا کوئی غم نہ دیکھو زندگی دا پتہ نہیں ہو سکتے میری یا کہیں ازادار دی آخری مکھان ہوئے ہر مجلس دے آدھا ہونا آخری سمجھ کے آیا کر کل وہ سن سی جڑا ہو سی میں بسم اللہ کر رنہ کر مظلوم کو تو خوش نصیب ہے تے کو روکڑ اللہ کوئی نہیں قسمت بھیڑ دی جانا حق ڈھیر ہاں رومن کوئی نہ دے یہ پردے ہونے جڑی آخری ویلے پوچھ دیئے سجاد قبر جو روگ نہ میں کوئی تھا روکڑ کوئی نہ سی میں بسم اللہ کر بھاری قبر جو روگ نہ میں کوئی تھا روکڑ کوئی نہ سی جن 4 سال دی عمرس کائنات امیر مسجد ٹر رہے جناب ام البنین سین دی آواز یا علی اج کتنا نہیں ہے غازی گھر نہیں آیا امیر اندر آئین دا بہنہ دے سامنے کھڑا فرمندن عباس ماں سرین دی امیر ٹر پہ دوئے بہنہ عباس کنا اللہ کے دروازے تے پہنچین وڈی سین غازی دا مون چم کے فرمندن عباس جی سین بی بی فرمندن ویندہ پہیں ہٹ گل دا خاص دھیان رکھی بی بی حکم فرمندن غازی جتنے تک تو واپس نہ سے نہ میں کھڑی اتھائیں دروازے تھے میں بسم اللہ کرا عباس میں کھڑی اتھائیں دروازے تھے بی بی تھک پوسو بی بی فرمندن عباس تیرے آسرے تے میں کھاڑ ونجان سکھ دی ودیاں دیاں دے پردے ہونے اندر آئین ماں بیٹھی مسنت تے عباس نماز پڑھ اما پڑھا یا کہنے نال بڑے بھیرا حسن تے حسین نال فرمندن غازی ایک دفعہ بات نہ سنا کہنے نال اما اپنے بھیرا حسن تے حسین نال بی بی فرمائے غازی کہاں کیوں تیرے بھیرا ہیں اما وی علی بادشاہ دے پترن میں بھی علی بادشاہ دا پترا بی بی فرمندن نا عباس بڑا فرق ہے او ہن سین دے پتر تو ہے میں بانی دا پتر دیوار دی ٹیک لگا کھڑے دوئے ہاتھ سار تے رکھی کھڑے رو رو گیا دا کھڑے حسن تے حسین میرے سردار میں انہاں دا نوکر حسن تے حسین میرے سردار میں انہاں دا نوکر اللہ جانے کتنی دیر دے بعد امیر مسجد تو گھر والے پاسے آئے تو دیاں لے دروازے تے سنی اس دیاں دے رومن دی آواز جلدی نال اندر آئے سار چم کے فرمندن میری زندگی چ پایا روایا دے بابا دیکھو نا غازی کیڑے لے گئے تے اج واپس نہیں آیا اندر آئے جنا ماتم کڑے میں بسم اللہ کر اٹھائیں جی تا غازی دوئے ہاتھ سار تے رکھی کھڑے رو رو کے آدھا کھڑے حسن تے حسین میرے سردار آلیت کلثوم میرے سینی حسن تے حسین میرے سردار آلیت کلثوم میرے سینی پوتر دا منہ چم کے فرمندن غازی ماں دے دتے ہوئے سبق پیچھے یاد کری مریاں دیاں کو ہونے نال نہ روا او دیاں دے پردے ہونے میں بسم اللہ کرا باس مریاں دیاں کو ہونے نال نہ روا میں بسم اللہ کرا غازی انہاں بہوں رومڑا ہے انہاں کو ہونے نال نہ روا پوتر کو نال لا کے اندر آئے اگے جو آوے نا بہنہ دے سامنے عباس ہاتھ بلند کرے آ کہیں لے وڈی سائیڈ چھاوے آ کہیں لے چھوٹی سائیڈ اج دوئے بہنی سامنے کھڑی ہیں عباس ہاتھ اتا نہیں کیتے سجا ہاتھ وڈی سائیڈ دے قدمت رکھا کھبا ہاتھ چھوٹی سائیڈ دے قدمت بی بی فرمائے عباس سار چاہ نہ میرے لے کے سبق کہیں دیتے لی
وہ جڑے غازی دے نوکر بیٹھو اکھاں وسدیاں ویں میں بسم اللہ کرا سار جھکائی بیٹھے رو رو کے آدا بیٹا تسا سردار میں تھوڑا نوکر تسا سردار میں تھوڑا نوکر بی بی آدھی عباس تو میرے پیو دا پتر ہے سار جا نا میرے دیکھ آدھے تسا سردار میں تھوڑا نوکر جڑا بار بار آکھا سے نا تسا سردار میں تھوڑا نوکر بی بی فرمندن غازی میرے دیکھ نا میں علی دی تھی ہو کہ حکم رہنی ہے بار بار آدھا پہ تسا سردار میں تھوڑا نوکر غازی 4 سالاں دی زندگی چ کدی کوئی نوکر میرے ویڑے چ آندا ڈٹھائی میں بسم اللہ کرا تو میرے پیو دا پتر ہے غازی تیری آس تے میں سفر کرنا ہے میں بسم اللہ کرا دیاں دے پردے انہیں عراق دی جنگ دے دوران ایک عراق کی عورت آتی ہے میرے شوہر دے بازو کٹی گئے مفلوج حالت چ کرسی تے بہ گئے آدھے بڑے دکھ ہیں بڑی تکلیف ہیں برداشت کریں دے رہے یہ عورت آدھی ایک بار میں ڈٹھا کرسی تو منہ دے باہر جھڑا ہے جڑے ماتمی بیٹھے آدھی میں دوڑ کے گئی ہوں کو سدھا کیتا ہے انج روندا ہاں جی میں چھوٹے چھوٹے بچے روندے شوہر دے پاسے دیکھ کے بڑے دکھ ہیں بڑی تکلیف ہیں مگر اس انداز چگے کہیں نہ رونا آج این رنگ جو رون دی وجہ او جڑے ماتمی بیٹھو بیوی دے پاسے دیکھ کے میں کو پتہ ہی آج لگے جیندے ہاتھ نہ ہوون تے او منہ دے باہر جڑ پھوئے آدے بندہ سیدھا ہوندے ہتھاں نال میں تو کرسی تے چھڑا اللہ جانے وہ غریب نال کیویں گزری ہو سی جڑا گھوڑے تو لتھا ہے میں بسم اللہ کرا کئی دفعہ ہے کربلا دی تاریخ پڑھ کربلا دا وہ جوان ہے جہاں سب تو زیادہ موت دی اجازت منگی آج تے دنیا فیصلہ ہی نہیں کر سکی کہ کربلا دے میدان وچ بھیڑ تے بھرا دا ڈھیر نقصان کھڑا علی اکبر یا جناب عباس تو جوانہ دی زندگی ہونے علی اکبر دے نقصان دا اندازہ اس گل تو لا اکبر زین چھوڑی پیو لاش تے آئے ایک بوسا دتس داڑھی چٹی تھی گئی اے حوی اکبر دا نقصان تے غازی دا نقصان تو آنے تے میرا رات روڑ والا امام فرمائے جنہا میری پھوپھی کو پتہ لگے نا میرا مان لہ گئے بیمار فرمندن میں ڈٹھا ہے پھوپھی خیمے چ جھڑی ہے سر تو چادر ڈل پھئیے بیمار فرمندن میرے ٹے سر دیوال چٹے تھی گئے میں بسم اللہ کرا کئی دفعہ ہے مولا اجازت منہ چم کے فرمندن غازی تیری آستے میں بہنا ٹور آیا عباس تمہاری فوج دا سپہ سالار ہے آدھے مولا فوج کیڑی ہے جاندہ میں سپہ سالار ہوں فرمندن عباس تیرے بعد 4 کم تھی وجنن مولا کیڑے کیڑے فرمندن جنگ اتنے تائیں ہے جتنے تک تو ہیں اور جڑے جوان بیراوان دے بیرا بیٹھو منہ چم کے فرمندن غازی جتنے تک تو جیندہ ہے نہ میں کو کہیں کچھ نہیں آکھڑا تیرے بعد میں کو ہر کوئی مریسی کمینے اچھا بول کے اکسن مارو ہی دا غازی لہ گئے فرمندن عباس چھوٹے چھوٹے بچے ریٹھے نہیں جی سردار انہاں دے ہتھاں چ خالی جام جی سردار فرمندن عباس انہاں دی پانی دی حسرت اتنے تائیں ہے جتنے تک تو ہیں شبیر نوے ہاتھ کمر ترکھن سید آدھے غازی میری کمر اتنے تک سدھی ہے جتنے تائیں تو ہیں ترائے گلہ ڈس کے چاچا حسین ڈور پائے غازی سامنے والا ہے مولا چوتھی گل نہیں وے ڈسی فرمندن کارگن سے برداشت مولا ڈسو فرمندن عباس میری بین لے سار تے برکا اتنے تائیں ہے جتنے تک تو ہیں میں بسم اللہ کرا غازی میری بین دے سار تے چادر اتنے تائیں ہے جتنے تک تو ہیں جنہا آخری دفعہ ہے نا مولا اجازت منہ چم کے فرمندن اجا یاد خیمے ول بن آدھے مولا ساری زندگی چپ کی تھی منہ چم کے فرمندن بولو میرے بابے دی شکلوں والا تیری سنن واسطے میں سکھدا بتاؤ آج یہ 8 ہاڑ دنی میں بسم اللہ کرا فرمندن مولا 28 سفر حسن دے جنازے تیر لگے میں تلوار چھائی تسا کہ چپ میں چپ رہ گیا 28 رجب تسا رونے نانے دا روزہ چھوڑے آدھریاں 3 گھوڑے 3 تلوارہ ایک مسلم ایک حنفیہ ایک چکر میں کو کوفے تے شام دے لاوڑے میں پوچھدا کون تیری بھین دے برکے تے نہ چھیندے دیاں دے پردے میں تسا کہ چپ تے میں چپ رہ گیا مولا ہائی تے میرے بابے دی آمد دی چھا آج تو اگوں نے پڑھنی تا آدھریاں دے چ اجازت تسا کہ چپ تے میں چپ رہ گیا مولا غازی جیاں بھیرا نال ہوے آلیا جیں بھیڑ ہوے محمل وچ تے ہور پاوے گھوڑے دیاں واگاں چھت آدھریاں دے چ اجازت تسا کہ چپ تے میں چپ رہ گیا مولا عید دی رات ہر کوئی خوشی منیندا رہے میرے حصے دی بھیڑ تے بڑے جیاں ساری رات مٹی تے روندیاں رہیاں آدھریاں دے چ اجازت تسا کہ چپ تے میں چپ رہ گیا مولا ملک دی جاگیر جو خیمے پٹائے نے پانی بند کیتا دے ہن میں تو معصوماں دی پیاس برداشت نہیں ہوندی منہ چم کے فرمندن غازی
تیری تیاری ہے میری بھیڑ کول اپنے آپ کو 4 سالاں دا ماں نال وعدہ کیتا ہن کی میں ونجاں اچھا غازی لگا ون جڑا مدینے انہاں دے دروازے تے سوالی آندے ہے سوالی آئے تے تطہیر پڑھ دے ہیں میں آیت پڑھساں سخی پیو دی تھی ہے سمجھ ویسی کوئی سوالی آیا کھڑا ہے جڑے علماء والے تے نوکر بیٹھے ٹردا آندا ہے اکھاں نہیں ساون دے بدلے نہ مامے دے پیچ گل چھائے ہوئے غازی دروازے تے آئے عباس پڑھے بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جڑے بہنا دے پھرا بیٹھو ممبر دی قسم توڑے اکبر دی ماں دی مکی بیٹھی تلیاں ٹیک اوکھی اٹھی کلمہ اور کیا دی اماں اللہ دی کائنات دی کوئی بھیڑ نہیں جڑی پھرا دے آواز تو واقف نہ ہوئے اماں دروازے تے ونج دیکھ میرا غازی روندا کھڑا ہے دئی دروازے تے غازی بھیڑ سلیں دی اماں تم موقع دی گواہ میرا ماں نال وعدہ ہے فاضل آواز ہے تیری ماں دی ماں زامن میں بسم اللہ کرا دیاں دے پردے پاسے نال آواز ہے غازی تیری ماں دی ماں زامن میری تھی سکھ دی ودیائی تو لازے دا مہمان میں بسم اللہ کرا دیاں دے پردے پاسے نال آواز ہے غازی تیری ماں دی ماں زامن جڑے غازی دے نوکر بیٹھے روندا ہویا بہناں دے سامنے آؤ کڑے بی بی آدی پاس ہن دساؤ کہ منگنے آدے بی بی موت دی اجازت جڑا بندہ ہن تے نہیں جڑا غازی آکھے موت دی اجازت علی دی دھی آدے غازی میلو لیکھ تو علی بادشاہ دا پترے میں ہوں دی دھیاں جندہ جنازہ رات کچھ ہوا غازی اللہ دی کائنات کوئی بھینڈ گا جڑی بھراؤ دے منہ جو لفظ موت سنے وا چپ کر ونجے میرا حوصلہ ڈٹھائی بی بی آدے غازی ہن مینوں ترائے گلاں دا جواب دے پیچھے لگا ونجا دے بی بی پوچھو بی بی آدے باز پہلی گل رسا مقام کیڑا ہے جتا میں آئی کھڑیاں جڑے ماتمی بیٹھے ہو بی بی آدے مقام کیڑا ہے جتا میں آئی کھڑیاں دے بی بی کربلا سلین نے ادو نبی رون دے ٹر گل جنہ سار دا ماتم کنے علی دی دھی دی سنت میں بسم اللہ کراؤ دے بی نو کرا میں بسم اللہ کرا ہاتھ نہ جھوڑا دے بی بی کو کربلا سلین نے ادو نبی رون دے ٹر گل بی بی آدے غازی فوجاں کتنی آئے دے 9 لاکھ بی بی آدے کیوں آئی ہے آدے بی بی تیری چادر لٹر جی نو کرا میں بسم اللہ کرا بی بی آدے غازی مقام کیڑا ہے جتا میں ہی کھڑی ہاں آدھے بی بی کربلا سلیل آدھے بی بی تو نبی رون دے ٹر گئل بی بی آدھے غازی فوجہ نو کرا ہاتھ نب گن میں بسم اللہ کرا دھیاں دے پردے لے بی بی آدھے غازی مقام کیڑا ہے جتا میں ہی کھڑی ہاں آدھے بی بی کربلا سلیل تو نبی رون دے ٹر گئل بی بی آدھے میں ڈلے میں نانے دے روزے دے راتی ویندی ہے میں جنگل جتے دے آسرے تے آئی نو کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا بی بی آدھے غازی فوجاں کتنی آئیں حقل مار کیا دے بی جی نو کرا میں بسم اللہ کرا آدھے بی بی ایکو کربلا سلیل تو نبی رون دے ٹر گل آدھے بی بی نو کرا میں بسم اللہ کرا بی بی آدھے باس فوجاں کتنی آئیں حقل مار کیا دے 9 لاکھ بی بی آدھے کیوں آئیں لادے بی بی تیری چادر لٹن جڑے غازی دے نوکر بیٹھے ہو جڑے چادر دا نام ہے میں بسم اللہ کرا غازی دے گالی چے بہی چپوائل ڈاڑی چم گیا دیا باز سونا موقع ڈٹھائی بی بی آدھے 9 لاکھ دی بھیڑ چاپ ٹورا وینا بھیڑ کو کلا چھوڑی وینا بی بی آدھے ٹور وانجے میری نہیں بس جی میں بسم اللہ کرا نو کرا میں بسم اللہ کرا بی بی آدھے سونا موقع ڈٹھائی 9 لاکھ دی بھیڑ جی نو کرا میں بسم اللہ کرا بی بی آدھے باس سونا موقع ڈٹھائی 9 لاکھ دی بھیڑ جاب ٹورا وینا بھیڑ کو کلا چھوڑی وینا بی بی آدھے ٹور وانجے میری نہیں ہوئے سی نو کرا میں بسم اللہ کرا دھیان دے پردے انہیں میں بسم اللہ کرا ملک زنجبار تو رٹھا اماں ساری زندگی آدھی رہیاں عورت نہ تکھا ٹرے
نہ اچھا بولیا جلید دھیو کہ حکم لیندیاں تکھا ٹر دیوان اچھا بولین دیوان ہر خیمے وانیا آکھ علید دھی پہ آدھے جائے میں ڈو جنہ دیکھنا ہے میرے خیمے چاہو ہم ماتمیاں پردادار بھاج پہل چھوٹے چھوٹے بچے بھاج پہل متا غازی پانی گھلائے ہوئے جنہ ماتم کرنا ہے چودھار بیبیاں درمیاں انچ علید دھی تے غازی چاچا کہلے غازی تو دے دیا کہلے بیبیاں تو دے دیا غازی دے پاس لے کے آدھے ہونڈا سا کے منگڑایا آدھے بی بی موت اجازت عباس دی داڑھی چم کے آدھے تیری آس تنان کے آیا شہر وچوں گھن آیا پردادار انہوں قوم رضیل کثیر ہے بھی وہ انہوں یسرب دے سردار نوکر میں بسم اللہ کرم بی بی آدھے عباس تو آدھی شہادت دے بعد میں کوئی یقین ہے میں شام وجنا ہے منات لا گھوڑا منگا میں نو گھوڑے تے چڑھ کے دکھا جنب جنو کرا میں بسم اللہ کرا جڑا بندہ ہونتے نہیں رنا غازی گھوڑا منگا ہے کہلے سجے دے دا کہلے کھبے بی بیاں پوچھے غازی کہہ دے دیا دے آگے چڑھ دا بکنو اکبر ہوندا کہیں پاسوں قاسم ہوندا رکا بچھاتا ہے آوازیں چڑھا قاسم دی ماں چڑھا میڑا یہی میں بسم اللہ کرنا کر ادھیاں دے پردے اولے غازی گھوڑے تے سوار تھے علی دھی پیراؤ دے سامنے آ کھڑیے رو رو کے آدھی کھڑیے بھیڑی دا مان سلامت رائے یا ملا تمشیر دلائی وانگ او گھال ملنے نزیوار آئے ہو قیدیاں والے جی نوکرہ میں بسم اللہ کرا بھیڑا کو سلامت ہوئے کی میں نوکرہ میں بسم اللہ کرا رو رو کے آدھی کھڑیے بھیڑی دامان سلامت رائے یا ملا تمشیر دلائی او کھال ملنے نزیوار آئے او قیدیاں والے جی میں پاؤنے سمجھائی واج روئیں دی تائی گالے جڑے پیوں نال نہیں بولیں دی غازی کو آدھی کھڑیے کھی میں بولنے نال شرابی دے میں بسم اللہ کرا دھیاں دے پردے اولے رو رو کے آدھی کھڑیے کھی میں بولنے نال آخری وائن میں بسم اللہ کرا غازی گھوڑے تے سوار کہلے سجے دے دائے کہلے کھبے بی بیاں پوچھے کے دے دیں جڑے لاہور علی سین دے نوکر بیٹھے ہو میں بسم اللہ کرا فرمیندن میری بھین کن گئی ہے بی بیاں دن اپنے خیمج گئی ہے جڑا غازی گھوڑا موڑا ہے ماتمی آؤ لاہور علی بی بی دی کیڑی حالت ہے کہیں ویلے کہیں چوب تے مدھا کہیں چوب تے مدھا غازی آلے میرے ٹور منجان تیر مانی ہے بی بیاں دے واسطیں جا لکھا پیراؤں ویلا حسین تو قربان کر چھوڑا غازی آدھے رو دی کیوں ہے بی بی آدھے میلے لیکھ میں تیری کے لگ دیا غازی آدھے تو میری او مظلوم بھیڑے جڑی ساریاں تو پہلے لٹی گئی ہے بی بی آدھے باز خوش منگنے سے آدھے مانگ بی بی آدھے ایو خوش منگ دیا اور جنا میدان ونجے حسین کو مل کے لے ونجے اکھی لال دے کھیا نچف دا منہ کر کے آدھے بابا غازی کلا چھوڑی ویندا ہے آدھا آدھے بابا تو جانتے آلی آدھا برکہ جانی